ہاں ٹھریا وہ آخر سبحان اللہ وہ ہاں تا یقین دا ٹھرتے ذکر مصطفیٰ ہے مگر کنجوسی اسا آپ کریں دو چاہ توجہ فرمے تو بڑا خوبصورت کلام ہے یقیناً تو کو سمجھو سے بڑا خوبصورت کہ نمازیں کو روح دو سفینہ بنا نمازیں کو روح دا سفینہ بنا چاہ نمازیں کو روح دا سفینہ بنا چاہ نگاہیں جھکاتے نگینہ بنا چاہ نمازیں کو روح دا سفینہ بنا چاہ نگاہیں جھکاتے نگینہ بنا چاہ پیچھے گلشن جنتا پہ ملسن پہلے دل وچ سیدہ مدینہ بنا چاہ پہلے دل وچ سیدہ مدینہ بنا چاہ ماشاءاللہ ساڑھے آج دے مہمان سرمایہ اہل سنت خطیب اہل سنت خطیب نوجوان میری مراد جناب محترم حضرت علامہ مولانا مفتی محمد طارق رضوی قادری صاحب تشریف گنن اہلا و سہلا مرحبا سجانا میں نکھی ٹھرے اور انہاں دے نال ہی سرمایہ اہل سنت خطیب اہل سنت خطیب پاکستان شیر زبان حضرت علامہ مولانا مفتی ملازم حسین سعیدی صاحب تشریف گنن اہلا و سہلا مرحبا سجانا میں نکھی ٹھرے اور میرے برادر مکرم جناب محترم بانیان محفل محترم جناب محمد ظہیر احمد رضوی صاحب سرپرست اعلیٰ عمر کوٹ آپ نے ایک خوبصورت پنڈال سجائے اللہ تعالیٰ انہیں دین ایک آجات پوریاں فرماوے اور نیت حضور دیا محفلہ سجاون دی توفیق عطا فرماوے ماشاءاللہ اور حاضری واسطے تشریف گن حسین میری مراد جناب محترم حاجی ریاض صاحب حسین نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پیش کرے سن سارے دلوں کو منور فرمائے سن زوردار نعرے دنال استقبال کرو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری سرکار کی آمد میں ہتھے کو بلند کرتے سرکار کی آمد منتھار کی آمد دلدار کی آمد تاجدار ختم نبوت درود پاک ذوق نال شوق نال ٹائم مختصر سفاری مختصر پھر بھی حضور دی ذات درود پاک جپ لو الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ سردار جو ہے سونا تو جگدار اتھو دے سردار نکال لیا تو جان دا جرا سردار سردار جو ہے سونا تو جگدار نوکر کل کائنات سیندی آکت سورج مر پاندے سیندی آکت ہون دی رات ایدی حاکم صرف سنایا کے ایدی اتنی قدر اوقات الحمد تو گھن والناس نہیں قرآن دی بسنات الحمد تو گھن والناس نہیں قرآن دی بسنات تال دل پر دل لے گیو نہیں کول رکھ دے نہ موڑ دے دے مثل عشق والی بڑے روز بیٹھا نہیں قید دے دے نہ چھوڑ دے آئیو تڑپے تیرے درد سونا لاش نہیں کفن دے نہیں نہ گول دے علی حیدر میاں چل چھری دشک والی نہیں چک لے دے نہ زور دے
علی حیدر میاں تلے چوی تیرے عشق والی نہیں چک لے دے نہ زور نہیں رب خود فرمائے لگا سبحان اللہ ماشاءاللہ اگر سنتے پہ وہ لوگ پھر بھی سبحان اللہ سبحان اللہ میں ہر دیا سجادنا میلاد منا من والے دے میں رزق چ برکت پالنا سبحان اللہ او میری رحمت کو جوش بنے تے میں اجڑے گھر وسا دینا میں تاج تے تاج بنے دا ہاں بے تاج تو تاج پوا دینا اج کھلیا ہے مہکانا رب دے ماہی دا رب دے ماہی دا اج کھلیا ہے مہکانا رب دے ماہی دا رب دے ماہی دا پیا پیندے جام زمانہ رب دے ماہی دا رب دے ماہی دا دنیا دے وچ سرکار نہ دے اللہ جس سارے گناہگار رل جاندے وہ دنیا دے وچ سرکار نہ دے اللہ جس سارے گناہگار رل جاندے سنو ملیا خوب خزانہ رب دے ماہی دا رب دے ماہی دا سنو ملیا خوب خزانہ رب دے ماہی دا رب دے ماہی دا پیا پیندے جام جام سبحان اللہ خود بھوکے رہندے سی سوالی نہ موڑ دے سراؤں دے ہاتھ ہک دل نہیں توڑ دے سی خود بھوکے رہندے سی سوالی نہ موڑ دے سراؤں دے ہاتھ ہک دل نہیں توڑ دے سنو ملیا رحمت والا ماہی دا رب دے ماہی دا سنو ملیا رحمت والا ماہی دا رب دے ماہی دا پیا پیندے جام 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 پوچھی عثمان تے حیدر قرار دوں عمر فاروق صدیق یار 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 پوچھی عثمان تے حیدر قرار دوں عمر فاروق صدیق یار یار انہا گھولیا یار یارانا ماہی دا رب دے ماہی دا انہا گھولیا یار یارانا رب دے ماہی دا رب دے ماہی دا بیدار لیلا گیچے ہر گل گلار چنئی لکھ دے شاد کر دی موسم ہائی ہر چیتر بہار چنئی لکھ دے اسا وکرے ہیں ایک تیرے نام یا رسول اللہ سیاں وکرے ہیں ایک تیرے نام کہیں در دربار نہیں لکھ دے وہ ساری سفر مدینے بولے نو اسا ہر پرار چنئی لکھ دے ہر کوئی تقدیر منگتا حضور دا سارا جگ کھانا پہ صدقہ حضور دا ہر کوئی دردی منگتا حضور دا سارا جگ کھانا پہ صدقہ حضور دا اے سب سوچا لنگر کھانا رب دے ماہی دا رب دے ماہی دا پیا پیندے جام جام زمانہ